مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه الآية سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدر ذی وقار، مہمانان گرامی قدر، دوستوں، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، برادر مکرم مولانا رشید احمد صاحب دی محنت اور محبت دے نتیجہ وچ
تساں دوستاں دی خدمت دے اندر ساری حاضری ہو رہی ہے۔ فصیح اللسان خطیب دل بصیر برادر مکرم محترم جناب حضرت مولانا سید امیر صاحب دامت فیوزہم العالیہ علم دے لحاظ نال، عمل دے لحاظ نال، حسن بیان دے لحاظ نال میرے تو بہت ہی بہتر، افضل، اعلیٰ اور سینئر ہیں۔ حضرت جو کچھ قرآن و سنت دے موتی تواڈے سامنے پیش فرما چکے ہیں، میں دعا گو ہاں کہ اللہ کریم انہاں دا بیان فرماونا تساں دوستاں دا سننا قبول و منظور فرما کے آخرت دی بخشش دا ذریعہ بناوے۔ میں بھی حکم دی تعمیل وچ دو مسئلے عرض کرنے، ایک مسئلے دا تعلق ہے انسان دے دین نال، اور دوسرے مسئلے دا تعلق ہے انسان دی دنیا نال۔ انسان دی زندگی دے حصے بھی اے دو ہیں، یا انسان دی زندگی دی نسبت ہے دین نال اور یا زندگی دی نسبت ہے دنیا نال۔ انسان دی دین والی زندگی کہڑے قسم دی ہونی چاہیے اور انسان دا دنیا دا معاملہ کہڑے طریقے نال ہونا چاہیے، یہ رحمت عالم صلی اللہ علیہ وسلم 1400 سال پہلے اصول بیان فرما گئے، اور میں اللہ دی توفیق نال پہلے حدیث پاک سناون لگا، اس تو بعد قرآن پاک دا حوالہ، انسان دا دین کیویں بچ سی، انسان دی دنیا کیویں بچ سی۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا، قال النبی صلی اللہ علیہ وسلم لا تصاحب الا مؤمنا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، آپ نے فرمایا مسلمان بندہ، ایماندار بندہ تیری سنگت ہوئے تے ایماندار موحد نال، دنیا دا لین دین کرنا ہے کسے دے نال منع نہیں، خرید و فروخت کرنا غیر مسلمان نال بھی جائز ہے، لیکن جڑے ویلے سنگت دا معاملہ وے، صحبت دا معاملہ وے، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اپنا ایمان بچاؤنا ہے، دین بچاؤنا ہے، تلا تصاحب الا مؤمنا، سنگت اپنی رکھے، مجلس اپنی رکھے، محفل اپنی رکھے تو ایماندار موحد نال، اللہ دے دین دے باغی نال تیری سنگت نہیں ہونی چاہیے۔ اللہ کریم دی ذات صفات وچ، عبادات وچ شریک کرن والے بندے نال تیری صحبت سنگت نہیں ہونی چاہیے۔ ایمان بندے دا تاں بچنا ہے، عقیدہ بندے دا تاں بچنا ہے، یقین دل دا بندے دا تاں بچنا ہے۔ لا تصاحب الا مؤمنا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ بچوں نو کنٹرول کرو بیٹا، یا بہوائیں یا چلاوائیں، میری توجہ منتشر ہو گئی ہے۔ لا تصاحب الا مؤمنا، سنگت ہوئے تواڈی محفل ہوئے، اٹھنا باونا ہوئے تے ایماندار نال۔ یہ تا آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان سنایا ہے۔ اور قرآن پاک دا
انداز بھی سنے یہ میرے سامنے رب العالمین دی لا ریب کتاب کھلی ہوئی ہے تے سورت نام سورت ہون 12واں پارہ مالک کائنات فرمے من ونادا نوح ابنہ وکان فی معزل یا بنی ارکم معنا ولا تکن مع الکافرین. یہ حوالہ قرآن پاک دا سامنے آیت نمبر 42 میں کھولی ہوئی ہے. حضرت نوح علیہ السلام نے اپنے بیٹے نو آواز دیتی میرا لخت جگر میرا نور نظر ساڈے نال بیڑی دے اندر سوار تھی ون او پاسے تے ہڈا کھلوتا ہے. حضرت نوح علیہ السلام دی سنگت دے اندر نہیں رلا, حضرت نوح علیہ السلام دی صحبت محفل دے اندر نہیں رلا. کان فی ماسل پاسے تے ہڈا کھلوتا ہی. حضرت نوح علیہ السلام فرمایا میرے پیارے پتر لا تکن مع الکافرین, کافراں دا ساتھ چھوڑ دے, اللہ کریم دے نافرمانہ دی صحبت سنگت چھوڑ دے. اللہ دی طرفوں پانی والا عذاب آونا لئی سارے نال کشتی وچ آون اگوں پیٹ جواب دیتے قال ساوی الى جبل, ابا جان پانی تو بچنا میں پہاڑ دی چوٹی تے چڑھ کھڑو سا. دوست جاگتے بیٹھے ہو ٹھلا ٹھلا جواب دیتا ہوں جاگتے بیٹھے تو میرے بھائی ہو تو سارا دین ایمان دا تعلق ہے. اچھا میں کو دس ہے پہاڑ زیادہ مضبوط ہے یا بیڑی لکڑی والی زیادہ مضبوط ہے؟ پچھلے ساتھی وڈے نہیں پہ بولے دے بچے ہی سمجھی بیٹھے میری گل کیری شے مضبوط ہے بیڑی لکڑی والی یا پہاڑ؟ مسئلے کو سمجھنے ہوں. حضرت نوح علیہ السلام فرمے دے پین لکڑی والی بیڑی تے کشتی تے چڑھا اگو پترا کھلنگے نہیں ابا جان میں تا پتھرہ دے بڑے ہوئے پہاڑ تے چڑھ کھلو سا. یہاں سے مونی من الماء کشتی تھوڑی جتنی مضبوط ہوئے جتنی پکی ہوئے لیکن پہاڑ دی مضبوطی دا مقابلہ نہیں کر سکتی. ابا جان پانی تو بچنا ہے بیڑی بھی سبب ہے, پانی تو بچنا ہے پہاڑ بھی سبب ہے. لکھاں کروڑا بیڑیاں مل ونجن لیکن پہاڑ دی مضبوطی دا مقابلہ نہیں تھی سکتا. تو سا بیڑی تے چڑھ ونجے میں پہاڑ دی چوٹی تے چڑھ کھڑو سا, پانی پہاڑ دی چوٹی تو نہیں پہنچ سکنا. حضرت نوح علیہ السلام جواب دیتا ہے قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم. اے میرے بیٹے پانی تو بچنا ہے کشتی بھی سبب ہے, پانی تو بچنا ہے پہاڑ بھی سبب ہے. اساں کشتی والے سبب تے چڑھنا ہے تو اتھے میں پہاڑ والے سبب تے چڑھ گئے سا. اے میرے پیارے بیٹے آج سبب کو نہیں دیکھنا مسبب کو دیکھنا ہے جرا سارے اسباب دا مالک ہے. اسباب کچھ نہیں کر سکتے جتنے تو ہی مسبب الاسباب اسباب پیدا کرنے والے مالک دی مرضی کوئی نہ ہوئے. بیڑی نو نہیں دیکھنا پہاڑ کو نہیں دیکھنا, بیڑی دی کمزوری کو نہیں دیکھنا پہاڑ دی طاقت مضبوطی کو نہیں دیکھنا. لا عاصم اليوم من امر اللہ, دیکھنا یہ جو اللہ دا حکم بیڑی دے بارے چے یا اللہ دا حکم پہاڑ دے بارے چے. اللہ دا حکم دا بیڑی دے بارے چے او پیسن جرے بیڑی وچ آ گئے ہیں اللہ من رحم. اسے نے پانی والے عذاب تو بچنا ہے جے تے اللہ رحمت کی تھی.
چلا ون اللہ کریم نے نافرمانہ دی سنگت چھوڑ دے حضرت نوح علیہ السلام دے پتر کنان نے گل نہیں منی پہاڑ دی چوٹی تے چڑھن لگے چوٹی دے اتے ون کھلوتے تے جرولے اللہ دے حکم نال زمین جو پانی نکلن لگی ہے آسمان تو بارش وسن لگ گئی زمین دے سوراخ بھی اللہ کھول چھوڑے تلو بھی پانی ملن لگی ہے اتو بھی پانی وسن لگی ہے تے جرولے سیلاب والا عذاب آئے رب العالمین نے منظر بیان کیتے قرآن ویچا فرمایا وحال بینہم الموج فکون من المغرقین حضرت نوح علیہ السلام ایماندار نال بیڑی ویچن تے پتر پہاڑ دی چوٹی دے چڑھا کھلوتا ہے درمیان دے اندر پانی دیا لہرہ تے موجاں گیا جرولے پانی پہاڑ دی چوٹی دوڑی پہنچے ٹوبیاں کھاون لگی ہے پانی وچ ہن خیال بچے ویلے نک تے منہ پانی بڑھے ٹوبیاں آئیاں حضرت نوح علیہ السلام دا دل بے قرار تھی گیا آخر میرا پوترے لخت جگرے اتنی مدت میرے گھر دے اندر کھادا پیدا رہی ہے پرورش پاندا رہی ہے میں نوح علیہ السلام دا نور نظر حضرت نوح علیہ السلام نے اللہ کریم دے دربار وچ اپنے پتر دی سفارش واسطے ہاتھ اٹھا دیتے اللہ نے منظر بیان کیتے قرآن وچ فرمایا ونادا نوح ربا حضرت نوح علیہ السلام نے اپنے رب نو حکل ماری تے کیڑے انداز نال سڈانے فقوال ربے رک گیا میں تساں دوستاں دی توجہ واسطے قرآن مجید وچ دو لفظ بڑے عجیب ہیں ایک لفظ اب تے دوسرا لفظ رب ایک اب دوسرا رب اب دا مانا ابا اب دا مانا والد دو لفظ قرآن پاک دے بڑے انوکھے تے وکھرے ہیں ایک اب تے دوسرا رب کہیں دنیا دے غیرت مند بندے تو پوچھا ونجے اے غیرت مند بندہ دسا تیرے پتر کتنے نا خوشی کے جواب دے سی تیرے پھرا کتنے خوشی کے جواب دے سی چاچے کتنے نی مامے کتنے پتریر کتنے خوشی کے جواب دے سی تے کہیں غیرت مند بندے تو پوچھو تیرے والد کتنے نا لڑائی تھی ونجنی ہے فساد پہ ونجنا ہے قتل عام شروع تھی ونجنا ہے تینو شرم تے حیا نہیں آیا ہے سوال کرنے ہوئے اس واسطے رولا پونے ہے خیرات آونی ہے سنن والے بندے نو کیونکہ نسب دے حلالیاں واسطے نسل دے حلالیاں واسطے جسم دے حلالیاں واسطے آپ ہی کوئی تے عقیدے دے حلالیاں واسطے رب ہی کوئے نسب دا حلالی بندہ نسل دا حلالی بندہ دنیا والے جسم دا حلالی بندہ اب دوجہ برداشت نہیں کریں دا عقیدے دا حلالی بندہ بھی رب دوجہ برداشت نہیں کریں دا اب بھی ہکو تے رب بھی ہکو میں اللہ کریم دے قرآن پاک تے سوال کیتے ہیں اللہ کریم دا قرآن پاک میں کو دس انبیاء علیہ السلام کتنے ہیں قرآن پاک جواب لیتے بے شمار انہاں دی تعداد اللہ بہتر جاننا ہے اللہ دا قرآن صدیقین سچے کتنے قرآن پاک فرمائے بے شمار اللہ دا قرآن پاک میں کو دس شہداء کتنے تے اولیاء کرام کتنے قرآن پاک جواب لیتے بے شمار تے چیرے ویلے میں اللہ دے کلام کل پوچھے رب کتنے قرآن پاک دا انداز جلالی تھی من لگی ہے اللہ دے کلام میں کو جواب دیتے ہیں زمین والے آپ دوچا برداشت نہیں کریں دے تا
عرش برین والا بھی رب دوجا برداشت نہیں کرے نا. آؤ سبق ہوتے حضرت نوح علیہ السلام دعا پہ کریں رب ان ابنی من اہلی وان وعدک الحق وانت احکم الحاکمین. اے میرے پروردگار پالنہار پتر میرا بڑھتا بھی ہے مہربانی کر میرے خاندان وچوئے اللہ میرا زور کوئی نہیں سارے بادشاہ دا وڈا شہنشاہ تو ہے اللہ میں منت کر سکدا ہاتھ تیرے سامنے پھیلا سکدا چھولی تیرے سامنے عرض سکدا اللہ میرا زور کوئی نہیں تیرے سامنے ہے مہربانی کر کے میرے پتر کو بچا چا مردہ بھی ہے. اللہ کی طرف جواب آیا قال یا نوح انہ لیس من اہلک اے میرے پیارے پیغمبر حضرت نوح علیہ السلام اے تواڈے قوم وچ تواڈا پتر ہے تواڈی لسٹ وچ تواڈا پتر ہے تے میں اللہ کریم دے دفتر وچ تواڈی اولاد والے ناواں چوں انہاں نام کٹا گیا ہے. اللہ کریم کیوں فرمایا انہ عمل غیر صالح ایدے اعمال چنگے نہیں کردار چنگا نہیں تواڈی سنگت چھوڑی سا اللہ دے نام فرمانا دی سنگت دے اندر رل گیا ہے. اے میرے پیارے پیغمبر ایدہ کردار تے رستہ ٹھیک نہیں تسا سوال کیوں کیتے ہی پتر دے بارے وچ اور کرے فلا تسألنی ما لیس لک به علم انی اعظک ان تکون من الجاہلین. یہ حوالہ قرآن پاک دا سامنے ہے. میرے پیغمبر کیوں سوال کیتا وے تو کو حقیقت دا پتہ نہیں کیوں سوال کیتا وے اللہ رب العالمین ہویا کون پوچھ سکتے ہیں اس جرے انداز نال گل کرنا چاہوے اللہ کریم کو طاقت ہی نہ. میرے پیغمبر دوبارہ سوال نہ کرے پتر دے بارے وچ اگر تساں دوجی بار پتر دی سفارش کی تھی میں اللہ کو سمجھے دا پیا انی اعظک ان تکون من الجاہلین. مانا کرے دے ہوئی دل کم دے دوبارہ سوال نہ کرے دوبارہ سفارش نہ کرے پوتر دے بارے دوبارہ ہاتھ نہ اٹھے پوتر دے بارے دوبارہ جھولی نہ دے ملنا دے سامنے میں اللہ کو تنبیہ پیا کرے نا. اگر تو سانو چیواری پوتر دی سفارش کی تھی تو تواڈا نام لکھ چھوڑے سا من الجاہلین. اللہ میں سوال کیتا ہے میری شفقت دا معاملے اللہ پتر جو ہویا خیال کرے جملے اتے رب کائنات فرمایا میرے پیارے پیغمبر جے تواڈی شفقت دا سوال ہے تو میں اللہ دی غیرت دا سوال ہے. یہ خالی گناہگار نہیں خطار ہے. اور میں سبق روکن لگا حدیث پاک درمیانی سنو قال النبی صلی اللہ علیہ وسلم المرأة اذا صلت خمسها ساڈیاں ماواں تے بھیڑاں دھیان نال سنن المرأة اذا صلت خمسها وصامت شهرها واحسنت فرجها واطاعت بالها فلتدخل من ابواب الجنة شاءت او كما قال النبي صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا جیری مسلمان عورت 5 ٹائم دی نماز دی پابندی کرے نمبر 2 رمضان شریف دے روزے رکھے نمبر 3 اپنی عزت دی
حفاظت کرے تے نمبر 4 خامد دا آنکھا منے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرما گئے 5 ٹائم دی نماز دی پابندی کرن والی رمضان شریف دے روزے پابندی نال رکھن والی اپنی عزت دی حفاظت کرن والی اپنے خامد دا آنکھا بنن والی عورت جنت دے 8 دروازہ وچوں جس وچ مرضی آندی ہے داخل تھی ونجے خیال حدیث پاک سن کے لے اب میں بھی چوہی کی اشارہ سنا لگا آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں خامد جے کر تریمت نو آکھے عورت نو آکھے ایک پہاڑ اس پاس اچھا کے اس پاسے رکھ دوست سکڑے بیٹھے ہو پہاڑی کوئی چویدن نہ کرے دے اور نہ کرے دے میں چویدن آپ نے مثال لیتی ہے خامد اپنی حدیث پاکے آپ فرمائیں خامد اپنی بیوی نو آکھے پہاڑ چاہتے دوجھے پاسے رکھ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں بھامے چویجے دے بھامے نہیں عورت نو کم شروع کر دے ونا چاہیے اس پاسے پہاڑ چاہ کے رکھے خامد آکھے اس پاس والا پہاڑ دوبارہ چاہ کے پہلے پاسے رکھ تریمت نو انکار نہیں کرنا چاہیے خامد آنکھا منن تو آپ صلی اللہ علیہ وسلم فرمینے جے کر کوئی خامد اتنا بیمار ہوئے سارے جسم تے پھوڑے ہوئے دانے ہوئے سارے جسم دے پھوڑے دے دانا وچوں پیپ واقعی پئی ہوئے آپ صلی اللہ علیہ وسلم فرمینے جے کر بیوی اپنے منہ نالو پیپ چوس چوس کے سٹی آوے تے خامد جسم زبان نال صاف کی دیاوے خامد حق وط بھی نہیں ادا کر سکتی سنتے بیٹھے ہو حدیث پاک اطاعت بالہا عورت پائیں گئم دی نماز دی پابندی کر لہا کہ ہور گجا دے وے ایسی بیوی معافی دے کامل نہیں یہ مسئلہ ہی سن گے نو دوست آپ صلی اللہ علیہ وسلم فرمائے تو ایسے بندے جنہ جنتی خوشبو ہی نہیں سنگڑی حالانکہ جنتی خوشبو 500 سال دے سفر دنیا دی پیوں سی نمبر 1 البخیل جیرا بندہ اللہ دے نا دے خرچ نہیں کرے نا جیرا بندہ اللہ دے رسے دے نہیں دے نا بخیل بندے بھی جنتی خوشبو نہیں سنگڑی نمبر 2 دیوس جرے بندے نو اپنی عزت خیرت نہیں آندی میری تھی بھیڑ کیرے پاسے آندی پئیے کیرے پاسے میں دی پئیے بندے نو خیرت نہیں آندی میرے گھر کون آدھا پیے کون میں دا پیے بندے نو خیرت نہیں آندی میری تھی بھیڑ کہنے نال گلنا پئی کرے دیئے کہنے نال نہیں آپ نے فرمایا جنو اپنی عزت خیرت نہیں آندی اے جے بندے جنت خوشبو بھی نہیں سگڑی میں سنا نہیں چاہتا بھائیو عورت اگر خامت نکالا حق کہ دوسرے نو دیونا چاہوے تھا اے معافی دے قابل خیرت مند لوگوں بولو تو صحیح معافی دے قابل اگلا ہن جملہ دھیان نہ سننا ہے اگر عورت میں سنا تو سے ہوں جا کے ببے سارے بھائی اگر بیوی خامت نکال حق خامت بھرا کو چڑے وے معافی دے قابل ہے ذرا سمجھائی تھی مسئلہ سنا میں اگر بیوی خامت نکال حق خامت چاچے کو چڑے وے خامت مامے کو چڑے وے خامت پترے نو چڑے وے معافی دے قابل نہیں تے کوئی دنیا دا سیانا بندہ چاہے نکاح والا خامد الحق بھرا کڑے دی پیس بھرا تا آپڑے خامد دا کوئی غیر تا نہیں چاچا خامد دا آپڑے کوئی غیر نہیں ماما آپڑے کوئی غیر نہیں پتریر آپڑے کوئی غیر نہیں لیکن
ساری دنیا دے سیانے تے عقلمند بندوں نے آکھڑے چاچا بھی اپنا ہویا ماما بھی اپنا ہویا پتریر بھی اپنا ہویا بھرا بھی خامت اپنا ہویا لیکن نکاح دے معاملے دے اندر غیر ہی نہ یہ گل سمجھ آئیے کہ نہیں آئی دسو تو چال راضی تھی میں نے خامد نکاح حق ان خامد پترے رہے تا اپنا عورت دا جے کر اپنا چاچا سکا ہے تا اپنا مام ہے تا اپنا رشتہ دار ہن تا اپنے قوم قبیلے تے برادری والے ہن تا اپنے لیکن نکاح والے حق دے اندر غیر ہن نکاح حق کچھ کونی سو تو مسئلہ کو سنے سا کونی اپنے نہیں نکاح حق کچھ اپنے نہیں غیر انبیاء گرامی اللہ دے اپنے اولیاء گرامی اللہ دے اپنے شہداء بھی اللہ دے اپنے صدیقین بھی اللہ دے اپنے لیکن عبادت والے معاملے دے اندر غیر ہن عبادت والے معاملے چ غیر لوگ سانو آخرن تساں اللہ دے ولیاں نو اللہ دا اپنا نیویں منے دے انبیاء وی تے اللہ دے اپنے ہوندے اولیاء وی تے اللہ دے اپنے ہوندے جواب یاد رکھے انبیاء اولیاء اللہ دے اپنے لیکن عبادت دے معاملے دے اندر غیر ہن اساں انسان کمزور سانو غیرت آندی ہے نکاح والا حق بیوی ہور کینوں کہ انہیں دی پئی ہے تے جیرا اللہ غیرت دا پیدا کرن والا ہے جے اوندا حق ہور کے دے پاسے میں دا پیا ہوئے اللہ دی غیرت کیویں برداشت کرے سی میرے پیغمبر سوال نہ کرے پتر دے بارے دوبارہ سفارش نہ کرے ہے ٹھیک ہے تہاڈی محبت دا معاملہ ہے شفقت دا معاملہ ہے لیکن میرا دی غیرت دا معاملہ ہے انی ایسوکا ان تکون من الجاہلین جیرا جرم تہاڈا پتر کی دی کھلوتا ہے معافی دے قابل نہیں اللہ اللہ رب العالمین دی لارب کتاب میرے سامنے پنجواں سپارہ فرمایا ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء یہ حوالہ میں سورۃ النساء دا کھولا ہوئے ہے آیت نمبر 116 میرے سامنے کھولی ہوئی ہے پنجواں سپارہ فرمایا شرک کرے دے موت آ گئی ہے بندہ شرک کو توبہ نہیں کر سکا میں اللہ دی خیرت دا معاملہ ہے شرک کرنے والے خطار کو میں اللہ معاف نہ کرے نہ ہوندا تے شرک تو علاوہ باقی جتنے گناہ ہوئے وہ معافی دے کامل ہیں میں اللہ جہدے واسطے چاہسا رحمت نال معاف کر چھوڑے سا لیکن شرک کرنے والا بندہ یہ میں اللہ کا حق ہورا نو دتی کھلوتا ہے میں اللہ کریم دی خیرت برداشت نہیں کرے گی تو اپنا حق دوسرے نو دیون والے نو معاف کیویں کر چھوڑا مطلب لا الہ الا اللہ دا ایک واحد لا شریک مطلب لا الہ الا اللہ دا ایک واحد لا شریک نال زبان اقرار کی تئی پر دل دی نئی تصدیق دور والا نو روز پکارے دتئی چھوڑ جڑا نزدیک پتہ نہیں گل سمجھیے کہ نہیں دوست حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ دور حضرت علی حجویری رحمت اللہ علیہ لاہور والا بزرگ دور حضرت عبداللہ شاہ غازی کراچی والا بزرگ دور حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ بغداد والا دور دور والا نو روز پکارے دتئی چھوڑ جڑا
نزدیک اللہ دور والا نو روز پکارے دیتے چھوڑ جڑا نزدیک سب گناہ مٹ ویسے خاکی نہیں مٹنی شرک دلی کے خیرت دا معاملے میں اللہ دا کیوں سفارش کی دیوے پتر دی اے میں اللہ کریم دے دشمنہ دنال اللہ کھلوتا آئی اور بردہ بھی ہے دوسرا سفارشاں بے کریں دیو حضرت نوح علیہ السلام پتر دی فکر بھول گئی آپڑا چنتا لگ گیا قرآن پانگ دے لفظ قال رب انی اعوذ بک ان اسالک ما لیس لی بہ علم والا تغفر لی وترحمنی اکن من الخاسرین یہ حوالہ میں دوستوں دے سامنے کھولا ہوئے ہے اللہ میں کو پتہ کوئی نہیں گلدا تے میں پودر دی سفارش کر بیٹھا اللہ جی کرتے میں کو معاف نہ کیتا اللہ تے میرے تے رحم نہ کیتا نقصان پاون والا بھی چوبن ویسا اللہ معاف چا کر اچھا رسے سارے دوست قرآن منن والے اچھا بولے سن نوح علیہ السلام پتر دی سفارش کی تھی تا پتر کو بچوا سکے کہ نہ بچوا سکے از پاکستان والے لوگاں کی عقیدہ بنایا ہوئے ہیں اللہ سانی سنتا نہیں تے انہاں دی مڑے دا نہیں تو سغور ہی نہیں کتاب یہ کتنا بڑا جملہ آکھ گئے اللہ ان چرا بندہ تھا بیجو اللہ میری سنتا نہیں الاعوذ باللہ نکل کفر نہ باشد آکھے اللہ میری نہیں سن دے تا اللہ نو ڈورا بنائی کھلوتا ہے تے چرا آگدہ بھی اللہ انہاں دی مڑے دا نہیں تا اللہ نو مجبور بنائی کھلوتا ہے اچھا ڈا سکتے ہو میں کو دوست اللہ کہہ دے تو مجبور ہے اللہ کہہ دے تو مجبور نہیں تے آخدہ بھی انہاں دے بارے کھلوتے ہیں میری توڑی اللہ دے گو اللہ میری سندا نہیں توڑی مڑے دا نہیں جنہاں نو آپڑا پتہ بھی نہیں لفظ میرے سمجھن بھائیاں توڑا ایمان کیویں ہے قرآن سچا ہے سچا تے قرآن دا قانون یہ قانون بھی سنے رب العالمین دے قرآن دا میرے سامنے ویواں سپارہ کھلا ہوئے ہے تے سورت دنا سورت النمل ہوئے فرمایا قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ يشعرون أيام يبعثون آیت نمبر 65 ویواں سپارہ پہلا صفحہ نوٹ کرو من گھر دے اندر چیک کر کے سارے دوست اعلان فرماؤ میری حبیب اپنی صداقت سچی زبان نال صداقت بھری لسان دے زبان نال کیرا اعلان میرے اللہ فرمایا آسمان بھی جتنی مخلوق ہے وہی غیب نہیں جاندی زمین جتنی مخلوق ہے وہی غیب نہیں جاندی کوئی جن غیب نہیں جاندا کیونکہ جن بھی مخلوق ہیں فرشتے غیب نہیں جاندے کیونکہ فرشتے بھی مخلوق ہیں انسان غیب نہیں جاندے جو انسان بھی مخلوق ہیں آسمان والی مخلوق بھی غیب نہیں جاندی زمین والی مخلوق بھی غیب نہیں جاندی اگر غیب نو جاندا ہے تو الا اللہ یہ حوالہ اللہ تو بغیر کوئی بھی غیب نہیں جاندا اللہ میرا سوال سنے میں اللہ
اللہ دے سامنے سوال پیش کرنے لگا اللہ جی دے غیب نہیں جان دے متا موئے غیب جان دے ہوئن سوال ہے میرا اللہ میرا سوال ہے جی دے غیب نہیں جان دے متا موئے غیب جان دے ہوئن اللہ کو پتہ ہی نہ پتھری سکتی ویچے جے سوال تھی من لوگاں نے آخرے مویا نو پتہ انہیں فلانا پتر فلانے دایا کھڑوتا ہے سلام پڑھتا بھی ہے سفارش واسطے حقلا مرے دا بھی ہے چادرہ چڑھے دا بھی ہے منتھا منوتیاں نے دا بھی ہے اللہ جواب 1400 سال پہلے نہیں چھوڑے فرمایا وما یشعرون ایان یبعثون لوگ جنہوں کو عالم الغیب سمجھ کے حقلا مرے دے پین سنے دے پین سفارشی بن کے پکارا کرے دے پین قبر والا کو تا اپنا پتہ بھی نہیں ساکو چیندہ کر کے قبرہ بھی چکرے ویلے اٹھایا ویسی تے جے کو اپنے چیدے تھیون دے ٹائم دا پتہ نہیں حقلا مارن والے دا پتہ کیویں لگ سکدے ہے حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان سے رحمت اللہ علیہ ساڑے بڑے حضرت فرمینے انہیں موت تو بعد جے کو اپنی جان دا پتہ نہیں سارے جہان دا کیویں پتہ ہے قرآن مسئلہ مکا دیتا جیندے بھی غیب نہیں جان دے مردے بھی غیب نہیں جان دے اگر غیب نو جاندہ ہے تو اللہ اچھاللہ دنا چاہے سارے ساتھی قرآن پاک منن والے دوست عالم الغیب صرف کون ہے محبت نہ لاکھوں نہ کون ہے یہ حوالہ قرآن پاک سامنے ہے اور مسئلہ تو سمجھ آ گیا اگر حضرت نوح علیہ السلام غیب جان دے ہوں دے جو میں پتر دی سفارش کرے سا اللہ دی طرف تنبیہ آوے سی کیوں سفارش کی دیوے اگر پتہ ہوں دا حضرت نوح علیہ السلام غیب جان دے ہوں دے تا پتر دی سفارش واسطے ہاتھ کدیں اللہ دے سامنے نہ اٹھاوے نہ قرآن پاک دے حوالے تو کو بیٹھا لکھے نا کو مذاق تھا نہیں تعلیم دا دور ہے پرانے دور گئے ہونا تحقیق کرو دوست جیدہ پیغمبر عالم الغیب نہیں تے وفات تو بعد عالم الغیب کی میں بن گئے ان قبر والے افسوس ہے اج دے دور ہی جو کہ پاکستان دے لوگاں دیاں کھوپڑیاں ہن تے بھیجے کو نہیں یہ ہن رولا ہے کھوپڑیاں ہن بھیجے کو کہ مانا بھئی سوچے نا اگلا بندہ جو گل پیا کرے دے بندہ کو سوچے آ غور فکر کرے آ پرانے دور تک ہے مکھی تے مکھی مارنا لے حضرت نوح علیہ السلام پتر دی سفارش کی تھی لیکن اللہ دنگل نہیں منوا سکے کہ بادشاہ اللہ ساری سندا نہیں تھی ندی گل مڑے دا تے والے دا نہیں باقی کائنات والے تا اپنے مقام تے رہ گئے حضرت نوح علیہ السلام دی گل اللہ موڑ چھوڑی تے اللہ نے گل نہیں منی معلوم تھی دے اللہ تو بغیر کرن والا ہی کوئی نہیں تے اللہ تو کرواون والا بھی کوئی نہیں اپنی مرضیاں نال سب کچھ کرن والا بھی اللہ ہے تے اللہ کہدا پابند نہیں اساں سارے اللہ دے پابند ہیں تے اللہ کہدا پابند نہیں اللہ اللہ لا تو صاحب الا مؤمن آپ صلی اللہ علیہ وسلم فرمایا تہاڈی سنگت ہوے صحبت ہوے اٹھن دے باون ہوے تا ایماندار موحد نال ہونا چاہیے حضرت نوح علیہ السلام دا پتر اللہ دے نافرماناں دی صحبت تے سنگت تے مجلس وچ ونج رہا ہے اللہ فرمایا تہاڈا پتر بھی نہیں ریا سفارش کی تھی اگو حالات سنی بیٹھے ہو
اللہ اللہ سگے صاحب کافروں سے چند پہنے کا گرفت مردم شد پسرے بابدان نشست خاندان نبوتش گم شد. ساری میاں علی مسجد بیت العزت اودے باہروں جمعے دے بیان تے پولیس والے آندن پہرا ڈیون سماج صحیح پولیس والا ہی اس دی ڈیوٹی لگی ہوئی ساری مسجد دے جمعے دی نماز دے ٹائم اس سنت رسول دے فضائل دے اتے تے مسائل دے اتے اداری مبارک تے بیان سنا. جس ویلے وہ ڈیوٹی ختم کر کے گیا فوراً نئی کلون کے خط چ رکھا ہے آج تو بعد نبی دی سنت نہیں مناونی. یہ صحبت دا سا ہے. اس آخر اللہ کریم مہربانی چکیتی ہے میں اس بیان دی محفل دے وچ آیا لگی تو ڈیوٹی ہے اللہ راضی تھی کہ میں نے سارے گھر والے آخر لگے ایک ایک اس آخر نہیں ہوں مردہ مر ویسا کٹی دا کٹی ویسا نبی دی سنت تے اس طرح نہیں چلا ہونا. یہ صحبت دا سر ہے محفل دا سر ہے. لا تصاحب الا مومنا حضرت نوح علیہ السلام دا بیٹا اللہ کریم دی ناراضگی تلے آن والے لوگوں دے نال شامل تھی ہے. اللہ کریم فرمائے تو اللہ پتر بھی نہیں ریا یا نوح انہو لیس من اہلک. خیال ذرا بات گل دہراون لگا کہ نوح علیہ السلام کو پتہ ہوندا بھئی ایڈی اللہ دی طرف تفویض آوے سی دا کیوں دعا کرے نا جیدہ پیغمبر لوگ کہتے ہیں مویا کو ہر شے دا پتہ ہے کہ میرے سامنے 14واں سپارہ سورت النحل اللہ تیرے سمجھاون دے ناس قربان منیا اے 14واں سپارہ سورت النحل میرے سامنے کھلی ہوئی ہے. فرمایا والذین یدعون من دون اللہ لا يخلقون شيئا وهم يخلقون اموات غير احياء وما يشعرون ايان يبعثون. آیت نمبر 20 اللہ تو بغیر لوگ جنہوں حقلا مرے دے پین سڑے دے پین پکار کرے دے پین اللہ فرمائے لا یخلقون شیئا او تحق ذرہ بھی پیدا کرنے دی طاقت نہیں رکھیں دے وہم یخلقون آپ مخلوقین تے جیرا خود مخلوق ہوئے خالق نہیں من سکدا اموات غیر احیاء ان او تا مردے ہن تے جیندے نہیں. یہ حوالہ ہے قرآن پاک سامنے کھولی بیٹھا. میں منڈی بہاؤدین دے ہی چک کی جواز کیتا میرا تا مساج ہے جیرے دوست میرے بیانات سن دے رہاں دے وہ حوالے نال نال لکھاونے سورت دا نا دسنا آیت دا نمبر دسنا تے سپارہ دسنا. میں جو بہر نکلا ایک زمیندار دوجے کو بھی آکھے کہ پتہ نہیں مولوی صاحب ہونا ایتا تا دکھے نہیں ہن سورت ہی دسے نہیں ہن تے سپارہ پتہ نہیں ایتا بھی جہان نہیں صحیح کہ کون ہن سوئی نہیں کوئی حل ہے. رئیس المفسرین حضرت مولانا حسین علی صاحب رحمت اللہ علیہ فرمینے وہاں والے وڈے سارے حضرت فرمینے رب رسے تے مت کھسے کہ پتہ نہیں ہے تو یہاں نہیں صحیح کہ کون میں نال سنتا میں کیا کرے بندہ تو گل ہوا نہ ہوئی بے کھوپڑیاں ہن تے بھیجے. اللہ فرمینے نموات غیر احیاء او مردے ہن تے جیندے نہیں متا کوئی آکھے اتو تو مردن وچو جینے پین. اللہ فرمینے غیر حیا جی میں اتو مردے ہن وچو
بھی مردے ہی نا تے وما یشعرون ایان یبعثون انہاں کو تا اپنا پتہ بھی نہیں ساگو جیندہ کر کے قبراں وچوں کڈن اٹھایا ویسی تے جے کو اپنے جیندے تھیون دے ٹائم دا پتہ نہیں او کو اگلا مارن والے دا پتہ کیویں لگ سکدا ہے قرآن پاک مسئلہ سمجھا دیتا جیندے بھی غیب نہیں جان دے موئے بھی غیب نہیں جان دے غیب نو جانن والا صرف اللہ ہے ہاں ہی گل سنی نے جے کر اللہ اپنے پیاراں نو کوئی گل سنا دے وے اپنے پیاراں نو اللہ کوئی شے دکھا دے وے کوئی شے اپنے پیارے نو اللہ بتلا دے وے انہاں نو پتہ لگ سکدا ہے اللہ نہ دساوے نہ دکھاوے نہ سناوے پتہ کہ کو نہیں لگدا ہوندا آپ صلی اللہ علیہ وسلم نو اللہ نے معراج والا سفر کرایا بیت المقدس اللہ کریم گھن گیا تے بیت المقدس تے 7 آسماناں تے جتنا اللہ کو منظور ہے رب العالمین گھن گیا تے واپس بھی اللہ گھن آیا ہے اللہ دیر کتنی لگی آئی یہ میرے سامنے 15واں سپارہ سورت نائب سورت بنی اسرائیل فرمایا بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اللہ کریم اپنے محبوب کو بیت اللہ شریف تو گھن کے مسجد اقصی تک اللہ کریم نے زمین اللہ سفر کرایا بدوتے جتنا اللہ نو منظور ہے اللہ گھن گیا ہے واپس بھی گھن آیا ہے اللہ دیر کتنی لگی ہے فرمایا لیلن رات دے چاند لازیاں بھی چل رہے سفر چکرایا اچھا دسے دوست ہلے نہ تھی وے اللہ کرا سکتا ہے کہ نہیں کرا سکتا ساڈا ایمان ہے اللہ کرا سکتا ابو جہل تے نہیں منے دا آپ صلی اللہ علیہ وسلم نے لے آ کے سنایا ہے کہ لاسے دن میں اتنا سفر کر کے والا آیا ابو جہل آکھن لگا بشر ہو کہ عرشاں تے جا کوئی نہیں سکدا عرشاں دا مانا بلندی ہے بشر ہو کہ عرشاں تے جا کوئی نہیں سکدا اتھا چپ دی جائے اللہ کوئی نہیں سکدا تے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ فرماون لگے ابو جہل تیرا دل منے تے بھاوے نہ منے تیرے دماغ وچ گل آوے تے بھاوے نہ آوے تیرا عقل تسلیم کرے تے بھاوے نہ کرے میں صدیق اکبر دا ایمان تائے ہے آپ دی زبان مبارک کی جو میں سنے جو آپ سفر کریں تو میرے بھی دل دا ایمان والا جذبہ سن بشر ہو کہ عرشاں تے جاوے محمد صلی اللہ عرشاں دو مراد بلندی ہے بشر ہو کہ عرشاں تے جاوے محمد اتھا کے دی جھانی علاوے محمد صلی اللہ علیہ وسلم مکہ علیہ کھن لگیا سا میں منے دے اے رسو بیت المقدس دے دروازے کتنے کھڑکیاں کتنی اور بندہ کہ مسجد ونجے نماز واسطے کہ ہوئے مسافر ہوں مسافر بندہ اتھا ون کے دروازے تا نہیں گڑنا ہونا یا کوئی کھڑکیاں مجھے گڑنی ہوندی ہیں پکھے کتنے لگے لیٹاں کتنی لگے اے تا بندہ نہیں گڑنا ہوندا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم کوئی دروازے دے کھڑکیاں گڑن تا نن گئے جیرے ویلے عام صلی اللہ علیہ وسلم دے سامنے سوال تھی ہے بیت المقدس دے دروازے کتنے نا تو سجو فرمے دیو میں تھی کہ آیا اتو ہو کے آیا آپ پریشان تھی من لگے میں نے جملہ دھیان نال سنے اللہ فرمائے میرے محبوب پریشان نہ تھی وہ پریشان تھا وہ تھی وے جدے سائیں کوئی نہ ہو میں نہ
پتہ نہیں یہ میری سرکی بھی سمجھ آئی وے کہ نہیں پریشان تو تھی وے جنے سائیں کوئی نہ ہوئے نا پہلا جو وارث کھلوتا پریشان تھی وردی کیری لوڑے تو آکوں اللہ نے درمیان ہی سارے پردے ہٹا دیتے تے بیت المقدس اللہ نے سامنے کر چھوڑا وہ سوال کریں دے گئے آمنہ دلال دیکھ دیکھ کے جواب سنے دے گئے جھگڑے دی گالی نہیں اللہ دکھا چھوڑے سنا چھوڑے سمجھا چھوڑے بتلا چھوڑے پتہ لگ ویندے اللہ نہ دسے نہ دکھاوے نہ سناوے پتہ کہہ کوئی نہیں لگنا ہوگا آپ صلی اللہ علیہ وسلم فرمائے لا تصاحب الا مومنا خیال کرے میرا ساتھی میرا امتی میرا نام لیوا تیری صحبت سنگت محفل ہوئے تا ایماندار نال ہونی چاہیے کوئی شے مول کھلنی ہے کوئی شے بیچنی ہے اے تا بندہ معاملہ غیر مسلم نال بھی کر سکتے ہیں لیکن جیری صحبت سنگت تلالی محبت اے صرف موحد ایماندار نال ہونی چاہیے نہیں تو اپنا عقیدہ بھی تباہ کر بسو نمبر 2 ولا یاکل طعامک الا تکج او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا تیرے گھر دا کھانا کھاوے تا نیک آدمی کھاوے سنتے بیٹھے ہو مارکا چوکا آباد پہن مہمان خانے آباد پہن تے بدماش سے اللہ دے نافرمان بیٹھے روٹیاں کھا دے دین بھی تباہ تے دنیا ہی تباہ لا یاکل طعامک الا تقی کڑک دی دوپہر دا ٹائم ہے قرآن پاک دے حوالے سنے وے حدیث پاک ہی سنو تے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو گھر تو بیل نکلے کڑک دی دوپہر دھوپ وچ گھر دے اندر کھاون پیون دی کوئی شے نہیں تے اسی کڑک دی دوپہر دے ٹائم حضرت عمر رضی اللہ تعالیٰ بھی گھر وچوں نکلے کوئی کھاون پیون دی گھر دے اندر شے نہیں اللہ دی قدرت حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ مسجد علیہ پاسی آمن لگیا حضرت عمر بھی پہنچ گئے بھائی جان خیر ہوئے یہ کڑک دی دوپہر دے ٹائم تساں کیویں بہ رہے ہو حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ جواب دیتا ہے ما اخرجنی الا الجوع گھر دے اندر کوئی کھاون پیون دی شے نہیں میں بھوک دی وجہ تو مجبورانی کڑک دی دوپہر دے ٹائم بہ رہا تے تساں کیویں ہوئی ویلے حضرت عمر رضی اللہ تعالیٰ آکھن لگے یا بھوک والی مجبوری مینوں ہی کڑک دی دوپہر دے اندر باہر کھن کے آئی ہے صدیق اکبر نوں بھی بھوک لگی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ نوں بھی بھوک لگی ہے اللہ دی شان یہ گلاں باتاں تھیندیاں پیاں ہن کہ آقا دو عالم صلی اللہ علیہ وسلم بھی پہنچ گئے خیر ہوئے کڑک دی دھوپے بات عرب دی گرمی تے اس ٹائم تو سنوے میرے وزیر کیویں کھلوتے ہو اس مقام تے مسجد تے کول اللہ دے محبوب بھوک سانو گھن کے آئیے گھری کھانا پیون دا کوئی سامان نہیں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جیری بھوک توانو اس ٹائم گھر تو باہر گھن کے آئیے وہ بھوک میں آمنہ دے لال نوی گھن کے آئیے چلو ہن چلیے نا ابو الحسن رضی اللہ تعالیٰ نجران ساری صحابی ہے آپ صلی اللہ علیہ وسلم دعا وزیرن نال لائے تے
پہنچ کے حضرت ابو الحیثم رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے دے اتے تے انہاں دی گھر والی تو پوچھانے حضرت ابو الحیثم کیرے پاسے گئے. گھر والی آنکھاں لگی اللہ دے محبوب بسم اللہ عالم وسلم مرحبا تشریف گھنا ہو جی آیا نو ست بسم اللہ آنا تشریف رکھو. او مدینے شریف دی فلانے کھو تو مٹھا ٹھڈا پانی بھرن واسطے گئے نا ہونے آون والے حسن تو سا تشریف رکھو. آپ صلی اللہ علیہ وسلم تے آپ دے دوئے وزیر جس ویلے اتھا بیٹھے لاوا گزرے حضرت ابو الحیثم آ گئے رضی اللہ اے دے خوش تھے. آنکھا لگے اس وقت پوری دنیا ویچ خیال کرے جملے تھے اس وقت پوری دنیا ویچ جتنے اعلیٰ تے افضل مہمان میرے گھر بیٹھے اتنے شان والے مہمان کے بندے دے پوئے تے نہیں ہونے. گل تو واقعی میں ہے آپ صلی اللہ علیہ وسلم سارے انبیاء کرام دے سردار بلکہ علماء کرام نے لکھے ساری کائنات جتنے بھی انسان ہیں سارا نو ترکڑی دے پرڑے دے اندر رکھ دیتا ونجے تے ترکڑی دے دوسرے پرڑے وچ امام المرسلین صلی اللہ علیہ وسلم موجود ہوئے نا ساری کائنات انسان والا پرڑا ترکڑی دا مل کے آپ صلی اللہ علیہ وسلم دی شان تے مقام دا مقابلہ نہیں کر سکدا. تے حضرت صدیق حضرت فاروق رضی اللہ تعالی سارے صحابہ دے سردار صدیق اکبر انبیاء تو بعد شان انہاں دی سب تو اونچی ہے. حضرت تسا تشریف رکھو نا تے بھج کے گئے تے باغ وچوں ایک خوشا چا کمپائی نے سامنے آ کے رکھنے اللہ دے معموم شروع کرو ایک ایک کیتا ہی تو کچھے دو کے بھی چھن پہ پکی پین بھی چھے پہ کچھ کچھیاں بھی چھن پہیاں تھے کچھے تھے پکے ایک ایک کیتا ہی پکیاں کھجوراں گھن کے آویا. حضرت ابو الحیثم آنکھاں لگے اللہ دے محبوب کئی بندے جے ہونے نا جنہاں نو ڈوکے پسند ہونے نا کئی بندے پکیاں پنڈ کھجوراں کھانے ہونے نا تے کنا بندہ دی طبیعت مزاج ہوندا ہے ادھا دانا پکا تے ادھا کچا کچری جنوں سڑے دے اے کھانے ہونے نا. میں ساری لڑی کب کے گھنایا ساری شاخ تے ڈیڑی کب کے گھنایا جیرا قسم دا دانا تنوں پسند ہوئے تساں کھاندے ونجو میں خوش تھی دا ونجا. چھری چاہیے انہیں ٹرن تو ون کے میں بکری کو وہاں قال النبی صلی اللہ علیہ وسلم والحلوب او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا خیال کریں دودھ دے والا لی بکری نو نہیں کومنا. کوئی سکی ہوئے نا بکری وہ کو کومیں چاہتے دودھ دے والا لی کو نہ کومیں کیسے نہیں دے تو سام تسا نہ سڑے میں تو شہری بننا زمیندار تسا ہو میں کو بکریاں تو رکھے ہی کو نہیں لیاری ہے ہی آنکھو نا جی نہ میں بکریاں رکھیاں نہ میں کو تجربہ ہے میں تو شہری بننا شہری پیدا ہویا شہری وسطا لیاری بکری ٹھیک لیاری نہیں کومڑی سبحان اللہ کیا ہی شفقتاں تے محبتاں آپ دیاں. آپ صلی اللہ علیہ وسلم تا بے زبان جانورہ نال بھی مہربانیاں کرن والے ہن. حدیث پاکی چاہے سفر دے ویندے پین صحابہ کرام تے ایک صحابی نے من کے آلنے دے گھونسلے وچوں چڑی دے بچے چاہ کھتن تے چڑیا کیوں دے سر دے اتے بھرکاریاں مارن لگ گئی پھرن لگئی. آپ نے فرمایا اماں بے قرارے بچے تو نہیں چاہ گھنایا جیا فرمایا ون کے گھونسلے دے اندر رکھا
بے زبانہ نالی مہربانیاں کرنا لے خیال کریں لیاری بکری نہیں کومنی یہ لفظ میں کو آندہ ہائی میں کہ مطا بھولنا ونیا میں جو شہری بننا مطا لیاری والا لفظ نہ ہوئے تھے وقت چلو ہن پک تھی گئے حضرت ابو الحسن نے ان کی بکری ذبح کی دیئے تے جلدی جلدی کچھ گوشت بھون کے کچھ سالن بنوا کے تے روٹی پکوا کے آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے دسترخوان تے جا رکھی سا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ابو الحسن روٹی دے اتے کچھ گوشت دیا بوٹیاں رکھ کے آپ نے فرمایا ہے حضرت فاطمہ میری بیٹی دے گھر دیتیا اون دے اتے بھی کئی ٹائم دا فاق ہے دوستو کیرے جھگڑے یار آپ صلی اللہ علیہ وسلم تے فاقہ حضرت صدیق تے فاروق اعظم رضی اللہ تعالیٰ نما دے اتے بھی فاقہ تے اپنی سکی بیٹی حضرت فاطمہ دے گھر بھی کھاون پیون دی کوئی شے نہیں تا سچ فرمائے اللہ نے قرآن پاک ویچا کُلَّا قُولُ لَكُمْ اِنْدِي خَزَائِنُ اللَّهِ وَلَا أَعْلَمُ الْغَيْبَ وَلَا أَقُولُ لَكُمْ مِنِّي مَلَكٌ آیت نمبر 50 سورۃ الانعام 7واں پارہ اعلان فرماؤ میرے حبیب صلی اللہ علیہ وسلم میں آمنا دلال دعویٰ نہ کرے گا جو اللہ دے خزانے میرے قبضے وچن اللہ دے خزانے میرے قبضے وچوں دے تو میرے تے فاقے تے بکھا تے پیاسا کدئی نہ وینا نمبر 2 میں آمنا دلال غیب بھی نہ جاندہ کہ میں غیب جاندہ ہوں دا حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تے جری تہمت لگی ہے میں کو مہینہ پریشان مندی کوئی لوڑ نہیں تے نمبر 3 والا قول لکم منی ملکا اے بھی میں ناکھدا جو میں نورانی فرشتہ ہاں کہ میں نورانی فرشتہ ہوں دا تا کھاون پیون تو پاک ہوا یہ حضرت فاطمہ کو دیا وہ جلدی جلدی گہن تھے نین آپ صلی اللہ علیہ وسلم نے کھانا کھاتے تھے ہن دعا سنے فرماون لگے افطر عندکم الصائمون اکل طعامکم الابرار سلط علیکم الملائکہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اللہ کرے ابو الحسن تیرے گھر دے اندر روزے دار روزے افطار کریں دے راون روزے دار روزے ودھاون تیرے گھر وچا اکل طعامکم الابرار تے میں آمنا دلال دعا کرے نا شالا نیک بندے تیرے گھر دا کھانا کھاون تے سلط علیکم الملائکہ اللہ دے رحمت والے فرشتے تیرے واسطے برکت دیاں دعاواں اللہ تو منگن پے یہ دعاواں تا ملیاں جو آپ صلی اللہ علیہ وسلم تے صدیق اکبر نیک لوگاں نے حضرت ابو الحسن دا کھانا کھادا نیک لوگ کھانا کھاسن دعاواں کرے سن اللہ برکتاں نال مالا مال کرے سی آپ نے فرمایا سنگت تے صحبت تے محفل ہوے تا ایماندار نال ہوے تے تیرے گھر دا کھانا کھاوے تا نیک بندہ کھاوے او نیکی کرے سی جسم دے اندر کھانا کھا کے قوت آونی ہے نماز پڑھ سی تلاوت کرے سی نوافل پڑھ سی اللہ دے رستے دے اندر جہاد کرے سی کھانا کھواون والی اس نیکیاں وچ نال نال کھانے کھواون دی وجہ تو حصہ ہی نال نال شامل تھی دارا سی تے رحمت دے فرشتے دعا بھی کریں دے راسن تے نیک بندے او بھی برکت دی دعا منگ دے راسن دو مسئلے میں سنیں اللہ قبول فرماوے ربنا تقبل منا نہیں حضرت تو دعا کراؤ بگنو جی حضرت تو دعا کراؤ نا جی سپیکر جاؤ سارے واسطے سعادت حضرت تشریف آوری
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار. صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين.